اتھوں دے ملہ تے حاجی نمازی سارے یو اکھیندن فقط کسیندن جو ہر کی اپنا خیال رکھنا ہے خدا دی خلقت خدا دے ذمے خدا دی خلقت کو چھوڑی رکھو مسیطہ جا جا تے جوڑی رکھو دوستو السلام علیکم میں تیرا پیارا دوست محمد ندیم بھالا سارے جب سارے یوٹیوب چینل وائس پر نیو ایرا یہ تو پتہ ہے سارے چینل کا مقصد شہری کے ذریعے معاشرے کی عکاسی کرنا ہے اس آپ نالستان نوے موضوع کے نال نوی ویڈیو کے نال ہوتے ہیں آج کا دوستو جڑا سارا موضوع ہے ساری ویڈیو ہے وہ خدا بند تعالیٰ دے اس کے احکامات کے متعلق ہے کہ اللہ پاک کیڑے کمے نال کیڑے سارے کھیلے دے نال عبادات دے نال اساں جڑی خوش تھیندے تے اساں کیڑے پاسے وچ دنیا دے اندر دو چیزاں ہیں حقوق اللہ تے حقوق العباد حقوق اللہ جڑے او اللہ تعالیٰ معاف کر دے سی جڑے حقوق العباد ہیں وہ اللہ تعالیٰ معاف نہ کرے سی جے تک اگلا بندہ آپ تک معاف نہ کرے تے ایویں اساں ایک ویڈیو دے نال ہے شاعری دے نال ہے کہ اللہ پاک دی رضامندی دے متعلق ہے خدا بندی تعالیٰ کی رضامندی دے متعلق ہے شاعری سماعت کرنے سے جو کدی بھی میں نے خدا نہیں آکھیا جو ایسی علی مسجد ہوئے سنگ مرمر کلین ہوئن کدا نمازاں قبول کرساں کدی بھی میرے خدا نہیں آکھیا کدی بھی میرے خدا نہیں آکھیا جو غلاف کعبہ تے چاڑو سونا یا کہیں گلی دی مزار تے چڑھاؤ چادر یا دیگا لیو بھوکے ننگا تے گلو رانا چھوڑ دیو کروڑ دیو کدی بھی میرے خدا نہیں آکھیا کئی سپیکراں تے تفرقے کھڈاوڑ والے بیان کرو نہ دھیان کرو کہ سدھار مسجد دے راہن والی یہ میری خلقت مزدور طبقہ دہاڑی پورے تو بل کے آوے کہ رات ساری جگہ ہی رکھو جہان سر تے اٹھائی رکھو کدی بھی میرے خدا نہیں آکھیا کدی بھی میرے خدا نہیں آکھیا مگر اتوں دا نظام ہے تمام الٹا ہے جو کوئی غریباں دا حق چ مارے کمانڈی باوے بکا سندا تے سندا راوے یا کہیں دی دھی دی جوانی پیو دی اولانگ اتے جے گلتی پئیے تے گلتی راوے اساڈا کے اتھوں دے ملاں تے حاجی نمازی سارے یو اکھیندن فقط کسیندن جو ہر کی اپنا خیال رکھنا ہے خدا دی خلقت خدا دے ذمے خدا دی خلقت کو چھوڑی رکھو مسیطہ جا جا تے جوڑی رکھو تے دوستو اساں معاشرے دے اندر دے گنوں جو اساں اللہ دی رضا کو کہڑے کام دے اندر تلاش کریں دے ودے ہیں کہڑے کام ہیں جنہیں دے نال واقعی اللہ تعالیٰ دی رضا سب ملدی ہے جنہیں کے اساں بہت وافق تے ساری اج دی ویڈیو دا ایو موضوع ہے انشاءاللہ اگلی ویڈیو دے نال ملسوں اللہ حافظ